دی اندر کوئی بغض ہوئے بات ہوئے اللہ بنو قیامت دے دن نبی دی شفاعت دا حقدار نہ بنا. امام جعفر رحمت اللہ علیہ جعفر صادق کہندے اگر میرے دل چ ابو بکر و عمر دے بارے چ بغض ہوئے ابو بکر و عمر دے بارے چ میرے دل چ مخالفت ہوئے اللہ محمد دی شفاعت دا حقدار نہ بنائے. اگے آئیے اللہ اللہ امام جعفر بن محمد القرشی الصادق کہندے نے اللہ اللہ اے ہور امام نے اے آندے نے اے فوت ہوئے نے 148 ہجری آندے نے بری اللہ ممن تبرا من ابی بکر و عمرہ جیڑا ابو بکر و عمر تے تبرہ کردا ہے او ایویں سمجھے کہ اللہ والو بری ہے یعنی اللہ او دے تو بری ہے او رب تو اللہ دے ہاں او دا کوئی مقام نہیں اللہ دے ہاں او دی کوئی عقیدت نہیں اللہ دے ہاں او دا کوئی عظمت نہیں رب دے ہاں او دا کوئی مقام نہیں. آئیے اگے چلنا سکا تابی گزرے نے حضرت ابو سفیان بن سعید الثوری رحمت اللہ علیہ 161 ہجری فوت ہوندے نے آندے نے من زعم ان علی کان احق بالولایت منہما فقد خطا ابا بکر و عمر والمہاجرین والانصار وما اراہ یرتفع له ما هذا عمل الى السماء. جڑا بندہ کہندا ہے کہ ابو بکر و عمر دا حق نہیں سی خلافت دا حق تے علی دا سی او نہ علی کولوں خلافت کھو لئی. حضرت امام سفیان بن سعید الثوری کہندے نے او لوگو جڑا بندہ مہاجرین تے انصار نو غلط سمجھدا ہے کہ او نہ غلط فیصلہ کیتا ہے علی نو خلافت نہیں دتی ابو بکر نو دتی ہے ابو بکر تو بعد پھر علی دا حق سی عمر نو دتی ہے او سمجھ لے او دا عقیدہ اے وے او دا عقیدہ اینا امام ابو سفیان کہندے نے او دا کوئی عمل بھی آسمان تک پہنچدا ہی نہیں جدا نبی دے صحابہ دے بارے چ اے عقیدہ کہ ابو بکر و عمر دا حق نہیں سی حق حضرت علی دا سی. اللہ اللہ حق اللہ. آئیے ذرا ایک اور میرا ذہن آندا پیا کہ اگلا جمعہ بھی اس ہی موضوع تے ہو جانا ہے کیونکہ اللہ اللہ. اگے آئیے میں تھانو ایک امام دا ہور چونکہ ایڈا لمبا مضمون ہوندا ہے ٹائم مک جاندا ہے مضمون نہیں مکدے. حضرت انس قید رضی اللہ تعالی یہ نبی دے صحابی نے آقا دے خادم نے ہے نہیں کہ نہیں بولو تو صحیح 10 سال نبی دی خدمت کی تھی. چھوٹے جے بچے جدو ماں لے کے آئی آقا ہجرت کر کے مدینے چائے انصاریاں نے بڑے بڑے تحفے پیش کیتے. انہاں دی ماں ام سلیم حضرت انس نو لے آئی نکی جی عمر جاندی نے اللہ رسول میں غریبنی جی ماڑی جی بی بی ہاں میرے کو کوئی تحفہ قیمتی تے نہیں اے میرا بچہ ہے اینو قبول کرو اے تھوڑی خدمت کرے گا. تے میں رب کولوں منگ کے لیا سی اللہ منو بیٹا دے اونوں تیرے نبی دی خدمت واسطے وقف کر دیاں گی. ہائے ہائے پھر 10 برس طویل برس حضرت انس نے نبی دی خدمت کی اور اپنے خادمہ نوکراں نو گالیاں دینے والوں اپنے نوکراں تے ظلم کرنے والوں پوچھی حضرت انس نو 10 سال سے نبی نو کیسا پایا. حضرت انس نے 10 سالاں سے نبی نے اوے انس کر کے بھی نہیں بلایا کدی اوف بھی نہیں آتی. اج نبی دا کلمہ پڑھنے نبی دے امتی کہلوانے گل گل دے اوتے ملازماں نو گال کڈنے چھوٹی جی گل ہوندی ہے گالیاں تے اتر ہونے کادے اسی نبی دے امتیاں کادا نبی دا کلمہ پڑھے کادیاں نمازاں پڑھنے. نبی دے صحابہ نے پوچھا سونیا اگر ملازم کولوں غلطی ہو جائے انتافو عن الخادم خادم تے نوکر نو کتنی دفعہ معاف کری اوفو کل یوم 70 مرہ 70 مرتبہ انہاں نو معاف کرو 70 مرتبہ. حضرت انس نے نبی دی خدمت کی تھی پھر نبی نے انس واسطے دعاواں بھی کی تھی. ہائے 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 ہی دعا کی تھی اللہم اکثر مالہ وولدہ
واتل عمرہ واغفر ذنبہ وادخلہ الجنہ. اللہ میرے انس دی اولاد چ برکت پا دے, مال چ برکت پا دے, اللہ میرے انس دی عمر لمبی کر دے, اللہ انس دے گناہ معاف کر دے, اے دے نام جنت الاٹ کر دے. سبحان اللہ سبحان اللہ, کتنی بڑی دعا ہے. حضرت انس نو پوچھو نا پھر دعا دا فائدہ کی ہوا ہے. آندے نے حجاج بن یوسف دی جو خلافت سی نا ادوں تک میرے 103 بچے فوت ہو چکے ہیں. 203 بچیاں دے باپ بنے نے تے 103 فوت بھی ہو گئے سن, یعنی پوترے دوتے اگوں پڑپوتے پھر پڑپوتے, 107 سال دی عمر پائی. تے مال کیویں دتا؟ مدینے دے اندر لوکاں دے باغ سال بعد پھل دیندے سن. نبی دی دعا دی وجہ تو میرے باغ 6 مہینے بعد پھل دیندے سن, 2 دفعہ. تے انس تینوں اے کیویں پتہ سی اللہ نے تینوں معاف کر چھڑیا؟ فرمایا قرآن چ نہیں آیا رضی اللہ عنہم ورضوا, قرآن چ نہیں آیا میں تواڈے تے راضی, انہیں معاف کیتا تے راضی. اچھا تے پھر تینوں اے کیویں پتہ کہ جنت چ بھی داخل ہوئے گا؟ فرمایا آقا نے فرمایا سی انس میں تیرا پل صراط تے انتظار کراں گا, تینوں جنت چ نال لے کے جاواں گا. رضی اللہ تعالی عنہ. ہائے ہائے ہائے. حضرت انس کہندے نے جدو نبی کو حدیث سنی انت ما من احببتا, جدے نہ محبت ہوئی جنت چ دے نال ہی ہوواں گے. آندے نے اتنا خوش ہویا نبی دی حدیث سن کے کہ جدے نال محبت ہے او دے نال. حضرت انس فرماندے نے فانا احب النبی صلی اللہ علیہ وسلم وابا بکر وعمر وارجو ان اکون معهم بحبی. فرمایا ایاہم وان لم اعملوا بمثل اعمالہم, اور دنیا دے لوگوں سب تو زیادہ میرا پیار نبی دے نال ہے, تے اس تو تھوڑا پیار ابو بکر دے نال ہے, اس تو بعد میرا پیار عمر دے نال ہے. میں کیا انس تیرے عمل تے انہاں دے عملاں ورگے نہیں, پر تو محبت دی وجہ تو انہاں دے نال ہی ہوئے گا. سبحان اللہ سبحان اللہ. قیامت دے دن تو انہاں دے نال ہوئے گا, محبت نہیں ہے عقیدت نہیں ہے. سبحان اللہ. حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ دی انی محبت عقیدت. آئیے مشہور تابعی حضرت امام مسعود فرماندے نے ابی بکرن و عمرہ, فرمایا و معرفت فضلها من السنہ, ابو بکر نہ محبت اور انہاں دی فضیلت جیڑی ہے سنت دی معرفت سنت ہے, یعنی نبی دی سنت تے او بندہ عمل کردا ہے. جڑا ابو بکر نہ پیار کردا ہے, جڑا عمر نہ پیار کردا ہے, کیونکہ آقا بھی ابو بکر و عمر نہ ساری زندگی پیار کردے رہے, نبی دے صحابہ نہ پیار کردا ہے. اگے پوچھا گیا حضرت خالد بن سلمہ رحمہم اللہ, امام مشروع کہندے نے ابن شبرما طواف کر رہے نے بیت اللہ دا, تے ایک امام نے امام حسن بصری رحمت اللہ علیہ, بصرے دے بہت بڑے امام نے, طواف کردے پوچھدے نے امام حسن بصری نو, آندے نے حب ابی بکر و عمر سنتن, ابو بکر و عمر دی محبت سنت ہے. حضرت امام حسن بصری فرمان لگے لا فریضہ تو نہیں, فرض ہے, سنت نہیں. انہاں دی محبت فرض ہے, جویں نماز فرض ہے ایویں ابو بکر و عمر دی محبت بھی فرض ہے. اور ایک اور امام نے امام ابن حزم رحمہم اللہ, وہ بھی فرماندے نے حبہم فرض, پیغمبر دے صحابہ دی محبت فرض ہے, سنت نہیں. نبی دے صحابہ دی محبت کی ہے فرض ہے. جویں نماز فرض ہے, نماز تو کوئی بندہ خالی نہیں, ایویں صحابہ دی محبت بھی فرض ہے. کوئی دل ایسا خالی نہیں ہونا چاہیے جڑا نبی دے صحابہ دی محبت تو خالی ہو. امام مالک کہہ رحمت اللہ علیہ اندر کان صالح السلف يعلمون اولادهم حب ابي بکر و عمر وكما يعلمون السورة والسنة. جا حضرت امام مالک فرماندے نے مدینے دے اندر لوگ اپنے بچیاں نو ابو بکر و عمر دی تعظیم عزت اس طرح سکھاندے سن جویں قرآن دی سورت سکھائی دی ہے. مدینے دے اندر جویں قرآن دی سورت سکھائی دی ہے یا نبی دی سنت دا
یعنی کہ سبق دئیدہ سنت سکھائی دیئے جس طرح قرآن دی سورت یا نبی دی سنت سکھائی دیئے اس طرح ابو بکر و عمر دی عظمت توقیر عزت احترام سکھایا جاندہ سی. میرے بھائیو مضمون تے کافی لمبا ہے ایتھوں ہی اگلے جمعے اسی جگہ تو انشاءاللہ میں گل شروع کرانگا. اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ عبدہ ورسولہ. نبی دے صحابانہ محبت ہے.